مزید ویڈیوز کے لیے دیکھتے رہیے PPTV HD۔ 100 the balance کرایا اے۔ کوئی نمبر لینے آں جے، کوئی کم دا نمبر رل گیا تے۔ رل گئے، رل گئے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کون؟ او گدھے ویچ چھوڑے نیں گدھے؟ کیہڑے گدھے؟ او یار، او جیہڑی وریام نوں آکھیا وی اساں گدھے ویچنے آ۔ توں بولدا کون پیا ایں؟ او غفور آں، غفور۔ کتھوں؟ نہر چوں۔ ٹر چا گل، اکھے نہر چوں۔ صحیح دس، کتھوں بولدا پیا ایں؟ دفع کر ساں پراں۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کون پئے بولیندے ہو؟ او میں مہر بولیندا پیاں، اللہ دتا۔ مہر اللہ دتا؟ ہاں۔ او یار۔ او توں کیہڑا ایں؟ او میں تینوں تھائیں آ دسیساں۔ واہ بھائی واہ۔ ساریاں اج دی بیلنس ہی سڑدا ویندے تے سارے فوتگی والے رکے فون چیندے کھلے۔ ہیلو۔ ہاں، کیہڑا اے؟ او توں کون ایں؟ توں دس، فون تیں کیتا یا میں کیتا؟ کدے ودا ایں؟ گھر ودا، توں کے کیا دس میکوں، ہیں؟ او کہیں نال گل تاں کرا، میں گھر بیٹھا میں۔ پیو نال کراواں؟ نہ، نہ، پیو نال، ہور کوئی نہیں ودا؟ میرا ڈاڈا ودا اے۔ ہاں، نمبر جیہڑا نا، کوئی سر دا اے۔ حالات وی نے آ۔ 100 ساڑنا 100۔ ہیلو۔ Hello, hello. Hello. اج اگے ہی کیا کرو نا جناب، او اتھاں ہیلو ہیلو تے کھلوتے ہو۔ کون بات کر رہے ہیں؟ ہاں جی، ناراض کیوں ہوندے پئے ہو؟ کوئی سوہنی سوہنی گلاں کرو۔ ارے، آپ کو کس سے بات کرنی ہے؟ او تہاڈے نال سوہنے، تہاڈے نال او۔ اس طرح کی بکواس ہی کرتے رہنا ہے؟ آگے کوئی کام ہے تو بولو، نہیں تو میں فون بند کروں۔ بند نہ کرو، بیلنس میرے سڑدا پیا تہاڈا۔ جی بولیے، کیا کام ہے آپ کو؟ او، کم دی کوئی نہیں جی۔ ہاں، ہور سناؤ، طبیعت ٹھیک نے؟ لگتا ہے بہت ہی فارغ اور گھٹیا آدمی ہو۔ تہانوں کہیں دسیا؟ بکواس مت کرو، میرے پاس اتنا ٹائم نہیں تمہارے پاس فضول باتیں کرنے کا، ٹھیک ہے؟ آج کے بعد سے کال مت کرنا۔ نہیں، کوئی تساں بھانڈے دھووݨے نیں، پھر ٹائم کوئی نہیں۔ کیا مصیبت ہے، کیا بکواس ہے یہ؟ ہاں؟ اب مجھے نیکسٹ ٹائم کال مت کرنا، میں کال بند کر رہی ہوں۔ Hello, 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 hello. فضول آدمی، گھٹیا انسان۔ ہیلو۔ نیکسٹ ٹائم کال کرنی تو منہ توڑ دوں گی تمہارا میں۔ ہیلو۔ او تیری خیر ہوئے۔ گھبریں نہ۔ ہن تیرے ساڈے رولا پیا رہنا۔ 200 دا بیلنس ہور سٹا لیندے۔ ہیلو۔ ہیلو۔ تم نے پھر کال کر دی؟ جی، ہن کے کریے، مجبور ہے بیٹھے ہیں۔ کی حال چال نے؟ تم نے پھر جہالت شروع کر دی۔ گالیاں کھائے بغیر سکون نہیں ملتا تم کو؟ ایہہ تے جہالت والی کیہڑی گل ہے جی؟ میرے پاس اتنا فضول ٹائم نہیں تم سے بات کروں میں، سمجھے؟ نہیں، تساں کوئی افسر لگے ہو؟ فضول ٹائم کوئی نہیں۔ تمہیں کوئی غیرت شرم ہے؟ بکواس مت کرو، ورنہ میں تمہارا دوسرا علاج کرتی ہوں پھر، سمجھے؟ دوسرا کیا علاج؟ تمہارا نمبر بلاک کر دوں گی، اپنے بھائی کو دے دوں گی۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، تساں تے ایاں ناراض ہو ویندے ہو جی۔ تمہارے گھر میں ماں بہن نہیں ہے، اس طرح کی فضول بکواس کرتے ہو؟ ماں بہن تے ہے جی، تے سوانی والا مسئلہ بنیا کھلا جی، او پورا کرنا۔ دیکھو، اگر ذرا سی بھی غیرت ہے نا، دوبارہ کال مت کرنا، سمجھے تم؟ میں کال بند کر رہی ہوں۔ نہ، نہ، ہیلو، ہیلو۔ ایہہ بڑا مرنا سو، کال کٹ ویندی ہے۔ گھبریں نہ۔ تیرے میں سر آں، تیرے نال میں ای فٹ ہونا جیویں غریب نال قرضہ، نہ اوہدے کولوں قرضہ لے، نہ تیرے مگروں میں لاں۔ او بڑا بیلنس کھلوتا ہے۔ ہن ویہلی ہوسی، ٹائم شائم۔ ہیلو۔ پھر کر دی کال تم نے؟ ہاں جی، بسم اللہ جی، ہن کے کریے؟ او چس بڑی آئی کھڑی۔ تمہارا تو علاج مجھے اب کرنا پڑے گا۔ تھوڑے اچا بولو نا، کوئی نال بیٹھے نے۔ تم اچھے خاصے بے غیرت آدمی ہو۔ لعنت ہو تم پر۔ اچھا، تہاڈے واٹس ایپ بنی ہوئی ہے؟ What's app? منہ پہ جوتا ماروں گی تمہارے ایسے کس کے نا، تمہارے ہوش ٹھکانے آ جائیں گے۔ او ویڈیو کال ٹھکیساں ہے۔ بکواس مت کرو۔ ہیں؟ اتنا تمہیں ذلیل کر رہی ہوں، تمہیں غیرت نہیں ہے؟ غیرت والی کیا گل ہے؟ اج کل غیرت تھوڑی گھٹ ای ہے۔ جہنم میں جاؤ۔ او جہنم میں، ہیلو، ہیلو۔ ہیلو۔ تم نے پھر کال کر دی؟ او کے کریے جی، مجبور ہوئے کھلے آں، گڈی چلاون نوں دل نہیں آہدا، تہاڈے نال گلاں کرن نوں بڑا دل آہدا بیٹھا۔ تمہارے پاس کوئی اور کام نہیں ہے؟ اچھا، میں میڈم جی تہانوں گل کرنی ہے۔ بھونکو۔ نہ، اے کیا آکھے نے؟ بھونکو۔ جو مرضی آکھو، میں کر لینا۔ اچھا، I love you. کیا؟ I love you. بیٹا، تو صبر کر، اب میں تیرا علاج کرتی ہوں۔ تو صبر کر، اب تیرا نمبر ٹریس کر کے نا تجھ تک پہنچ کے اتنے جوتے ماروں گی، ساری عمر یاد رکھے گا۔ میرا نمبر؟ دفع ہو، فون بند کر۔ ہیلو؟ فون بند کر۔ ہیلو؟ نمبر دا ناں لیندی پئی، مینوں لدھی آئی سم، جیندا ناں ہویا آپے پھدیسی۔ میں تینوں چھڈنا نہیں۔ گل توں چون سوہنی معلوم ہوندی ہے، پتہ نہیں اللہ چنگی کریسی۔ پتہ نہیں کون فضول آدمی ہے، کب سے تنگ کر رہا ہے۔ یہ دیکھو، یہ نمبر ہے اس کا۔ کیہڑا؟ یہ نمبر ہے۔ 3-4 دن ہو گئے، تنگ کیا جا رہا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے میں کر لینا، ہور کوئی پریشانی؟ نہیں، یہی پریشانی ہے، اس نے سر میں درد کیا ہوا ہے۔ کوئی ہووے تے مینوں دس دئیں۔ تینوں ہی تو دسنا میں۔ ٹھیک ہو گیا، میں چلدا۔ آ، یاد آ گیا۔ کیا یاد آیا؟ توں ہن ذرا ایہدے نال پیار نال گل کرنی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اگلا کم میرا پھر۔ آ گئی، کال آ رہی ہے اس کی۔ سن، سن، سن۔ ہیلو۔ ہیلو۔ او بسم اللہ، بسم اللہ، اک لہجے چ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جانو۔ اوئے ہوئے۔ آئی خیر تے ہے، بڑے سوہنا سوہنا بلیندے پئے ہو، خیر تے ہے؟ جانو، کیا حال ہے؟ اوئے، میں ٹھر جاواں۔ او جانو، تمہاری کال کا انتظار کر رہی تھی میں۔ ابھی، ابھی۔ آکھ پہلے مذاق کر رہی سی تیرے نال 2 دن۔ میں نا 2 دن سے بس تمہارے ساتھ مذاق کر رہی تھی، میں تو آزما رہی تھی تم کو کہ تم مجھے بعد میں کال کرو گے یا نہیں کرو گے۔ او سائیں، جس دن دی تہاڈے نال کالاں شروع ہوئیاں، نیندراں ہی نہیں آندیاں پئیاں۔ سائیں، کار تے بیٹھے آں تے تہاڈے نال گپاں ٹھوکی بیٹھے آں۔ اے پچھوں کے بچیاں دی آواز آ رہی ہے، تھوڑی سائیڈ تے ہو جاؤ نا۔ ہاں، میں سائیڈ پہ ہوں، میں سائیڈ پہ ہوں۔ یہ لو، میں آ گئی سائیڈ پہ۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو نا؟ میں جانو بالکل ٹھیک، تم کیسے ہو؟ میں آج تیرے منہ چ بڑی اچھی سمیل آ رہی۔ آج تو نا تمہارے منہ سے بڑی اچھی سمیل آ رہی ہے۔ تہانوں کیویں پتہ لگ گیا جی؟ وہ فون سے کنیکشن ہوتا ہے نا۔ او ٹھہر جاواں، ہن گل سنو۔ ہاں جی، سناؤ۔ میرا اتنا بیلنس نہ سڑائی رکھو۔ نہیں نا، اب جب بات بڑھی ہے تو بیلنس بھی سڑے گا نا۔ اچھا، کوئی واٹس ایپ نمبر گھلوا، چلو کوئی ویڈیو کال ٹھوکی رکھیا، اک دوئے نوں ویکھ لیا۔ انج کرو۔ ہاں؟ میں 5 منٹ بعد فون کرینا۔ اچھا۔ گپ شپ لینے آں۔ ٹھیک ہے جانو، میں انتظار کروں گی۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ I miss you. I love you. میرے نال کنوینٹ کر۔ ٹھیک ہے، میں اس سے جھوٹ بول دوں گی کہ لو میرے بھائی سے بات کرو، ٹھیک ہے؟ جانو۔ جانو، کیسے ہو؟ بس او ٹھیک ہے، جدوں دی تہاڈے نال گپ شپ لگی ہے۔ اور جانو بتاؤ، کیسے کال کر لی، کیسے یاد آ گئی؟ میں راتی سمدا ہی نہیں، گلیاں ہی بھنا ودا۔ اچھا جانو، بس اب بہت ہو گیا فون فون۔ ہاں ہاں، فون والا رولا مکاؤ۔ اب شادی شودی کی بات کرتے ہیں۔ او نہیں جی، شادی واسطے تاں میں زمین تروڑ بیٹھا، شادی کرنی ہوئی گئی۔ ہاں۔ ہن کر کا یہ شادی؟ ہاں، تو بس ایسا کرتے ہیں، ہم شادی شودی کی تیاری کرتے ہیں۔ ہم 1 سے 2 دن میں بس شادی کر رہے ہیں، ٹھیک ہے؟ اچھا، او تاں کر لیساں۔ ہاں۔ تے شادی نے نس کے کرنی ہے، کسے نال گل شل کراؤ، آ کے کوئی گپ شپ ہے؟ میں ابھی تمہاری نا بات کرواتی ہوں اپنے بھائی سے، ٹھیک ہے؟ اچھا اچھا، کراؤ، کراؤ۔ وہ جو تمہیں کہے تم وہ کر دینا۔ میں نا تیرے واسطے ہر شے کر دیساں، اے کیہڑی گل؟ ٹھیک ہے جانو، لو بات کرو۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ کی حال آ جی، ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک ہے جی، دعائیں تہاڈے، تسی سناؤ۔ اچھا، پتہ کی ہے؟ ہاں جی۔ گل کردے آں، اچھی گل نہیں ہے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے، تے تسی شادی کھڑکان دا ارادہ کرو۔ اوئے، او تاں گل صحیح ہے جناب۔ تسی چپ کر کے نا، جیہڑا 20-30 ہزار بن سکدا ہے میرے ول بھیجو۔ ٹھیک ہے، میں اتھے ساریاں نوں راضی بازی کر کے اتوں برات۔ چلو، اے کیہڑی گل ہے، 30 ہزار کیہڑے، تساں نمبر سینڈ کرو، تے 30 ہزار لائی بیٹھا میں، اے کیہڑی گل؟ میں تینوں میسج کر رہیا اسے نمبر تے، اپنا اکاؤنٹ نمبر ہے۔ ہاں، نمبر سینڈ کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چھیتی کر، فیر تیری شادی کھڑکاواں۔ میں آہنا گھبرو نہ تساں۔ شادی تیری ہووے گی، زمانہ ویکھے گا۔ ٹر کے آن گے تینوں ویکھن۔ زندگی ہوئی، زندگی ہوئی، ساری زندگی ایہہ کم کرے۔ اچھا، ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ تیرا میرا ساتھ لگدا ترٹو ہے۔ زندگی دا ساتھ بنائینے آں۔ تیرا کیا پتہ کس ویلے ٹرک ہیٹھ وڑ جاوے۔ اوہ زندگی تاں بنائی۔ ہاں؟ وڈا عاشق ویکھ۔ باجی بھاویں گھر نہ لبھدی ہووے، ایدھر عاشقیاں۔ اچھا، پر گل سن۔ ہاں جی۔ ایہدا علاج ہو جاندا، ہنے پیسے آن گے۔ ہاں جی۔ تے بس فیر ٹینشن نہیں لینی۔ پھر اب ہم دونوں شادی کھڑکا لیں گے۔ اینج اینوں مارن گے نا، جتیاں پین گیاں۔ ہاں۔ جیویں چھوٹے کتے نوں لت وج، کتا اینج ہوئے گا۔ اینج ہوئے گا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ میں اج سدیا تہانوں تاں ہے۔ چند گاڑیاں ویچو۔ شادی کروں شادی۔ تے مڑ گڈیاں لا لیسیں۔ تے 1.5 لکھ روپے نیں۔ چل، چا دیواں تینوں۔ ہاں؟ چا دیواں۔ ہاں، چا دیو تے میں کپ کاغذ تہانوں دیواں، آ جاؤ۔ آؤ بھائی۔ پیسے آ گئے نیں۔ آ گئے پیسے؟ ہاں جی۔ بس، اب چلیں، ڈنر پہ چلیں؟ اوئے، فون وی آ گئے۔ ہاں، کال آئی، کال آئی، کال۔ ہیلو۔ ہاں، چیک کرے جی، پیسے آ گئے جی۔ پہنچ آئے جی، مبارکاں ہوون۔ کے شے دیاں؟ تہاڈا وی ڈن ہو گیا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ 50,000 میں گھلے نیں جی، 30,000 میں آکھیا چلو تساں ساریاں نوں منا لو نا۔ ہاں جی، ہاں جی۔ چلو تہانوں ہور لوڑ ہوسی۔ مہربانی جناب، بڑی مہربانی۔ تے ہن اگلی گل مکایو جی، کتھے آونا جناب؟ توں انج کم کر، اوتھوں نکلنا۔ اچھا۔ تے سوجو والی پل آئے گی۔ سوجو والی پل؟ سوجو والی دی پل دے تھلے آئے گی گوجو والی۔ گوجو والی پل دے ہیٹھوں نکی پلی۔ اوہ نکی پلی دے نال گیٹ ہونے، اوہ کھڑکا کے تے آواز مار لئیں۔ چلو ٹھیک ہے، میں آیا، آیا۔ آ دارا ناں ای میرا، دارا۔ دارا پچھ لیساں۔ ٹھیک ہو گیا۔ تے ہن اگلی گل تاں سمجھ گئے ہو نا؟ جیویں میں آواں نا، ہاں۔ سمجھیں، میں تھوڑا جیہا چپ کر کے پچھاں گا تیرے کول کون بھائی۔ اوکے۔ ٹھیک ہے، توں چمبڑ جانا ہے۔ صحیح ہے؟ میں بندہ پیا آہدا یار، نال والا گیٹ ہے ادارے دا۔ سبھا نے آہندا کار وچ ودا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون ہے؟ کیہڑا ہے؟ بھنویا تہاڈا آیا۔ ایہہ بلا بھنویا ساڈا۔ اوئے کش، او بلیندا توں کیویں او؟ بھنویا، کش دا بھنویا۔ او یار، میری گل تاں سنو۔ اک منٹ گل کھلو کے سن لو۔ اچھا، دس۔ فون تے ہے میرا رابطہ۔ تساں اس گھر دے وڈے ہو؟ جی ہاں۔ بچی ہوسی تہاڈی یا کوئی ہوسی، منو بھرا نال گل کروائی۔ میری ایہہ شادی، میں کار ویچ تے آیا کھلا 1.5 لکھ دی۔ تے بچی نوں بلاؤ تے میرے نال رخصت کرو۔ او پاگل دے بچے، ساڈے گھر تے نہ کوئی بچی ہے تے نہ کوئی بچہ ہے پیا۔ ہاں۔ اچھا۔ ہاں، میری سوانی موئی ہوئی نوں آ نکا جیہا جمیا آہی تے مر گئی ہے۔ ایہہ ستواں آیا تاں نہیں؟ ہاں۔ اوئے۔ اتھے کوئی بچی بچی نہیں۔ اچھا۔ ہاں، دوبارہ بچی دا ناں لانا، میں تیری نس چ پرالی کڈھ دیساں۔ او نہیں یار، انسان بنو یار، میں کار اپنی نشانی ویچی ہوئی دادے دی۔ آ تیرا جیہڑا او جا چٹوری چوں بندوق چا کے لا۔ ہاں؟ نہیں، بندوق والی لوڑ ہی کر۔ تمیز نہیں کر، ہیں؟ تمیز نہیں کر، ہیں؟ او بچی نہ دیو، مارو تے نہ حال۔ او اک منٹ کھلو۔ او اک منٹ، گل تے سن لو۔ کھلو، کھلو، کھلو۔ بڑے پے گئے جو رشتے کتے چھٹدے رہے۔ چلو۔ بچی نوں بلاؤ۔ آ چھوڑ، دفع کر۔ اوئے، وڈے دی نشانی ویچ کھلوتم۔ او چمچی دے منہ والی مینوں چنگا ٹوچ لا گئی۔ انہیں تاں مینوں مار گھتنا ہی۔ مڑ بچ گئے۔ چلو اللہ کار ہور دیسی۔ مزید ویڈیوز کے لیے دیکھتے رہیے PPTV HD۔